تے اتوں جہنم دے جھاتیاں ماریاں، اتنے ویکھے کئی روندے تے سڑدے، کئی عورتاں ایسیاں ویکھیاں جنہاں دے پستاناں کولوں لٹکا کے جنجیر بٹھے ہوئے ہیں جہنم دے، پٹھیاں لٹکیاں کھلوتیاں ہیں۔ پوچھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے یہ کیوں لٹکیاں ہوئے؟ کہ وہ عورتاں جڑیاں پردے دے فیس وچ بدماشیاں کردیاں رہیاں، اپنے خاندہ بھی سیج نو برا سمجھدیاں رہیاں، تے کئی وہ بندے جنہاں دیاں واچھاں دے اندر سلاخاں توڑ کے تے پٹھے لٹکے ہوئے تے کتے طرح بھونک دین پائے، خون منہ وچ وگدا پیا۔ یا رسول اللہ کون ہیں؟ کہ وہ بندے جڑے کلمہ اسلام دا پڑھ کے تے اپنی زبان نال شرک دے بکواس کردے ہوندے ہن، غیر اللہ دیاں جاریاں دیون والے، غیر اللہ نو برکتاں سمجھن والے، غیر اللہ دی سورو پکار کرن والے، انہاں دیاں واچھاں دے اندر دیکھ کے کیتا کلا کسے نو کوئی تے کسے نو کوئی ایک ایو جہی جماعت ویکھی ہے جتھے اللہ دے پاک پیغمبر فرماندے انہاں نو میاں ارن دے اوتے رکھ کے انہاں دے سر اتوں فرشتے مار دین پتھر، جے ٹوٹے ٹوٹے ہو ویندا ہے انہاں دیاں چیخاں نکلدیاں، وقت دعا سر آ ویندا ہے۔